ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. اللہ رب العالمین نے ہر بات کر کے دکھا دیتی. میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ رب العالمین دے احکامات دے مطابق زندگی گزاری. اللہ نے سانو او نبی ایسا عطا فرمایا، سانو اس نبی دا امتی بنایا جیڑا نبی بٹکے ہوئے لوگاں واسطے رہنما بن کے آیا. ایسا نبی اللہ نے سانو عطایا جو کمزور لوگاں واسطے ہمدرد بن کے آیا. او نبی ایسا نبی ہے جو یتیماں تے مسکیناں لوگاں واسطے والی بن کے آیا. آقا آئے اپنی امت واسطے معلم بن کے آئے، اللہ دے پاک پیغمبر آئے اپنی امت نو حکمت سکھان آئے، حضور آئے اپنی امت نو جنت دا رستہ دکھان آئے، حضور آئے اپنی امت نو اپنی گناہگار امت نو بخشوان واسطے آئے. حضرات اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا تذکرہ قرآن پاک دے اندر بار بار کر کے دکھایا، اپنے محبوب دی سیرت قرآن پاک دے اندر بیان فرمائی. اللہ فرماندے نے والضحیٰ، والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی سیرت نو بیان فرمایا. اللہ فرماندے نے وَالضُّحَىٰ، مینو دن دی روشنی دی قسم. اللہ اپنے پاک پیغمبر واسطے قسماں پہ اٹھاندے نے. واللیلی اذا سجا، رات دے اندھیرے دی قسم. ما ودعک ربک وما قلا، اے محبوبہ اللہ نے تانوں بے سہارا نہیں بنایا، اللہ نے تانوں بے سہارا کیتا بھی نہیں، اللہ تواڈے نال ناراض بھی نہیں. اے محبوب سونیا پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں. اج دنیا دے لوگ تانوں پریشان کردے نے، لوگ تانوں دکھاں دے اندر مبتلا کردے نے، لوگ تانوں پریشانیاں اندر مبتلا کردے نے. اے تے عارضی وقت ہے، عارضی باتاں نے. اللہ فرماندے نے وللآخرت خیر لگ من الاولا. محبوبہ پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، ایک وقت ایسا آن والا ہے اج دنیا دیاں پریشانیاں تواڈے واسطے واقعی پریشانیاں بنیاں نے. اللہ رب العالمین فرماندے نے ایک ٹائم ایسا آئے گا میرا محبوب پریشان ہونا ختم کر دے گا، پریشانیاں تو دور ہو جائے گا، کیونکہ ہون والا وقت، آن والا وقت، ہون والے وقت تو اللہ بہتر کر دیں گے. والا سوف یعطی کا رب کا فترضا.
اللہ فرماندے نے سونے محبوبہ پریشان ہونا نہیں، اے دنیا دیاں تکلیفاں عارضی تکلیفاں نے، اے ہون دیاں تکلیفاں ہون دیاں تکلیفاں نے، آن والے وقت دے اندر اللہ تانوں اتنا خوش کر دیں گے، اللہ اتنا عطا کرن گے، اللہ اتنا تانوں عطا کر دیں گے، والا سوف یعطی کا رب کا فترضا، تُسی اللہ تے راضی ہو جاؤ گے، تُسی خوش ہو جاؤ گے، عالم یجد کا یتیمن فآوا، اللہ فرماندے نے محبوب سونیاں تواڈے والد محترم دنیا تو چلے گئے، تواڈی والدہ محترمہ وفات پا گئیں، تسی یتیمی دی حالت اندر وی اللہ دے پاک پیغمبر نو اللہ نے اینیاں شانہ عطا فرمائیاں، اللہ نے بلند رتبہ عطا فرما دتا، آو اللہ دے پاک پیغمبر دی شان ویکھیے، اجے آقا دنیا دے آئے نہیں، آقا دی ولادت ہوئی نہیں، آقا دنیا دے پیدا ہوئے نہیں، اللہ دے پاک پیغمبر دے والد محترم جناب عبداللہ وفات پا جاندے نے، آقا علیہ السلام یتیمی دی حالت اندر پیدا ہوئے، ولادت باسعادت دے بعد تقریباً 2.5 سال مائی حلیمہ دی گود اندر پرورشاں پائیاں، اور مائی حلیمہ تو بعد اللہ دے پاک پیغمبر نے 3.5 سال اپنی ماں آمنہ دے کول، آقا علیہ السلام نے اپنی والدہ دی آگوش اندر پرورشاں پائیاں، سیرت دیا کتاباں دے اندر لکھیا اج آقا علیہ السلام دی عمر مبارک جدوں 6 سال ہوئی، اللہ دے پاک پیغمبر دی والدہ محترمہ سیدہ آمنہ نے مدینے جان دا پروگرام بنایا، مدینہ شہر ایسا شہر ہے آقا دے ننیان والے، آقا دے رشتہ دار، آقا دے نانکیاں دا شہر مدینہ ہے، سیدہ آمنہ دے پیکیاں دا شہر مدینہ ہے، مدینے آمنہ دے رشتہ دار موجود نے، مدینے دے اندر ہی آقا دے والدہ محترم جناب عبداللہ دی قبر موجود ہیں، سیدہ آمنہ اپنے رشتہ داراں نال ملاقاتہ کرنا چاہندیاں نے، سیدہ آمنہ اپنے شوہر عبداللہ دی قبر دی زیارت کرنا چاہندیاں نے، سیدہ آمنہ نے مدینے جان دا پروگرام بنایا، پھر ایک وقت ایسا آیا کہ جدو مکے تو ایک قافلہ نکلدا، اس قافلے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آقا علیہ السلام دی والدہ محترمہ سیدہ آمنہ وینال نے حضرت آمنہ دی خادمہ ام ایمن وینال نے آقا علیہ السلام دے دادا جناب عبد المطلب وینال نے ایک 4 افراد دا قافلہ مکے تو چلدا ہے، چلدا چلدا مدینے پہنچ جاندا ہے، تقریباً 450 کلومیٹر دا سفر پیدل دا سفر ہے، گھوڑیاں دا سفر ہے، سواری ڈاچیاں دی سواری دا سفر، ایک قافلہ مدینے پہنچیا، تقریباً 1 مہینہ مدینے دے اندر ٹھہر دے نے، سیدہ آمنہ اپنے رشتہ داراں نال ملاقات کر لیندیاں نے، اپنے شوہر عبداللہ دی قبر دی زیارت کر لیندیاں نے، جناب عبد المطلب اپنے بیٹے عبداللہ دی قبر دی زیارت کر دے نے، 6 سال دا میرا نبی ہے اپنی والدہ دی اپنی والدہ دے نال اپنے والد محترم جناب عبداللہ دی قبر دی زیارت کر دے نے، اور 1 مہینہ گزرے ہم 1 مہینے بعد قافلہ واپس مدینے تو مکے چلدا، مکے دی طرف چلنا شروع کردا، چلدیاں چلدیاں کچھ سفر ہویا، رستے دے اندر مقام ابوا آ جاندا، اے مقام ابوا او جگہ ہے جتے آ کے سیدہ آمنہ دی صحت خراب ہو جاندی، تیز بخار ہو جاندا، میں مقام ابوا ایسا مقام ہے جتھے آگے آقا علیہ السلام دی والدہ دی طبیعت ٹھیک نہ رہی، طبیعت خراب ہو جاندی ہے، وقت دے
معالج بلائے جاندے نے، وقت دے طبیب بلائے جاندے نے، مگر سارے علاج کرن دی کوشش کر دے نے، کسے دے علاج نال فائدہ نہیں ہو رہے ہم، ہون دے اینج پتہ چلدا ہے جی سیدہ آمنہ دی زندگی دی شام ہو چکی ہے، سیدہ آمنہ دی زندگی دی امید ختم ہو چکی ہے، ادھر مکہ بھی بہت دور ہے، مدینے تو بھی دور آ چکے نے، فون دا دور نہیں، ٹیلی فون دا دور نہیں، کہ پیغام رسانی دا طریقہ کار کوئی نہیں، دور دور گڈی جاندی کوئی نہیں، پیغام پہنچان دا طریقہ کوئی نہیں کہ جلدی پیغام پہنچایا جائے، اے تے ویکھے اگر پیدل سفر کر کے ویکھیا جائے اج وی پتہ چلدا کہ دور دراز دا علاقہ، پہاڑی علاقہ، سفر بہت لمبا ہے، ادھر مکہ بھی بہت دور ہے، ادھر مدینہ بھی دور رہ گیا، ہن تے پیغام رسانی دا طریقہ کار بھی کوئی نہیں، کہن والے نے بڑے بڑے انداز دے نال بیان کیتا، مکہ دور تے دور مدینہ، اللہ اکبر، مکہ دور تے دور مدینہ، خواہشاں خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، آگیا وقت جدائیاں والا، آگیا وقت جدائیاں والا، دردوں ہنجو جاری، چپ کر صبروں کول مائی دے، بیٹھا ہی نبی غفاری، والدہ دا آخری ٹائم، تکلیفاں ودیاں جا رہیاں نے، والدہ دنیا تو جان دا پروگرام بن چکیا، 6 سال دا نبی، ایک معصوم دوجا پردیسی، ایک معصوم دوجا پردیسی، رب نو پتا سارا، تیجا آگیا مائی دے کارن، وقت تیاری والا، حضرات میں عرض کرنا چاہ رہے ہیں، مقام ابوا او مقام ہے جتے اللہ دے پاک پیغمبر دی والدہ دی زندگی پوری ہو گئی، جتے آقا دی والدہ وفات پا جاندیاں نے، مقام ابوا او مقام ہے جتے آقا علیہ السلام نے اپنی والدہ نو کفن دے اندر ویکھیا، مقام ابوا او مقام ہے جتے اللہ دے نبی نے اپنی والدہ محترمہ نو قبر دی اندر دیر کوٹری دے اندر جاندیاں ویکھیا، مقام ابوا او مقام ہے جتے اللہ دے پاک پیغمبر دے 6 سال دی عمر اندر والدہ دا شفقت والا سایہ سر تو اتر جاندا ہے، مقام ابوا او مقام ہے جتے اللہ دے پاک پیغمبر ماں دے پیار تو دور ہو جاندے ہیں، اللہ اکبر، حضرات پھر نبوت دے بعد دا تذکرہ، مدینہ شہر، آقا اپنی والدہ آمنہ دی قبر تے آ جاندے نے، اللہ دے پاک پیغمبر دے جان نثار صحابہ وی نال نے، آقا اپنی والدہ دی قبر دے ویکھ کے رو پیندے نے، آقا اینا روئے کہ آقا دے جان نثار صحابہ بھی برداشت نہ کر سکے، او بھی رو پیندے نے، ایک صحابی بڑے اختصار دے نال عرض کردا، اے اللہ دے نبی جی، اے کس خوش نصیب دی قبر ہے، اے کس ہستی دی قبر ہے جن نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو اینا رولا دیتا، اللہ دے پاک پیغمبر فرمان دینے، او میرے صحابہ، میں 6 سال دا سا، اس مقام تے سفر کر دیا پہنچیا سا، اس جگہ تے آکے میری والدہ جدائیاں دے گئی، میری والدہ منو دنیا دے کلے نو چھٹ گئی، اے میری ماں دی قبر ہے، اللہ اکبر، قبر ویکھ کے مینو میری ماں دی یاد آ جاندی ہے، اللہ اکبر، کیسا منظر ہے،
کہ 6 سال دے نبی 6 سال دی عمر اندر والدہ محترمہ وفات پا جاندیاں نے، اجے آقا دنیا تے آئے نہیں، والدے محترم دنیا تو چلے جاندے نے، آقا یتیم ہو جاندے نے، تے یتیماں دیاں زندگیاں کس طرح گزر دیاں نے، کدی کسے یتیم ال ویکھو، ماں پیوں باج یتیماں تائیں، کیسی بات ہے کہ یتیم ہوندا جدا ماں باپ چلا جائے، جدا باپ چلا جائے، والدہ دنیا تو چلی جائے، وہ ایسا یتیم ہے جنہوں پوچھن والا کوئی نہیں، یتیماں دیاں زندگیاں کیویں گزر دیاں، ماں پیو باج یتیماں تائیں، عاجز کرن جدائیاں، جاگے پوچھ انہاں دے کولوں، پیش جنہاں دے آئیاں، ماں پیاں والے خوشیاں کر دے جیوں کر مرضی ہوئی، چپ نصیب یتیماں تائیں، دعوی زور نہ کوئی، دل عاجز غم درداں بھریا، چپ رسول پیارا، کون یتیماں کارن ہووے، لاڈ وکھاون والا۔ حضرات میں عرضے کر رہے ہیں، آقا دی عمر مبارک 6 سال ہوئی، آقا دی والدہ دنیا تو چلی جاندیاں نے، آقا علیہ السلام دے دادا جناب عبد المطلب نے اپنے پوتے محمد نو لے کے مکے آ جاندے نے، جناب عبد المطلب اپنے پوتے دیاں کفالتاں کردے نے، اپنے پوتے دی پرورش کردے نے، جناب عبد المطلب آقا دے نال اتنا پیار کردے نے کہ سردار عبد المطلب جدوں وی کسے وی محفل اندر جاندے، کتے وی جاندے، اپنے پوتے محمد نو اپنے نال نال لے کے جاندے نے، اپنی گود اندر بٹھا لیندے نے۔ آقا دے دادا نے 2 سال پرورش کیتی، 2 سال دے بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی عمر مبارک 8 سال ہوئی ہے نا، اس وقت 8 سال دی عمر دے اندر آقا دے دادا جناب عبد المطلب دنیا تو جان دا ٹائم آ جاندا ہے، آخری ٹائم بن جاندا ہے، اپنے بیٹیاں نو بلاندے نے، سارے بیٹیاں نو پوچھدے نے، میں دنیا تو جا رہا، لگدا ہے میری زندگی دا آخری ٹائم آ رہا ہے، میں دنیا تو جا رہا ہوں، ہن میرے پوتے دی کفالت کون کرے گا، سارے بیٹے واری واری آ کہندے نے، اے ابا جان پریشان نہ ہوو۔ ابو لہب کہندا اے میرے ابا جان میں کفالتا کراں گا، جناب حمزہ کہندے نے میں کفالتا کراں گا، جناب ابن عباس کہندے نے میں کفالتا کراں گا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کسے نو کفالت نہیں دتی، جناب ابو طالب اٹھے اے میرے ابا جان میں اپنے بھتیجے دی اچھے طریقے نال کفالت کراں گا، میں اپنے بھتیجے دی پرورش کراں گا، میں ایدی تربیت بھی کراں گا، ایدیاں حفاظتاں بھی کراں گا۔ سردار عبد المطلب فرماندے نے اے میرے بیٹے ابو طالب میرے پوتے نو دنیا دے پریشانیاں نہ آون دیویں، میرے پوتے نو دنیا دے تکلیفاں نہ آون دیویں۔ سردار عبد المطلب دنیا تو چلے گئے، اپنے پوتے محمد نو ابو طالب دے حوالے کر جاندے نے، پھر اے ہوئی ابو طالب نے جنہاں نے 42 سال تک 42 سال تک آقا علیہ السلام دی پرورش کیتی، 42 سال تک آقا علیہ السلام دیاں حفاظتاں کیتیاں، اور اے ابو طالب ہے جنہیں آقا دے نال محبت کیتی، آقا علیہ السلام دی تربیت کیتی، لوگاں نے آقا علیہ السلام دی مخالفت کیتی، ابو طالب نے حضور دی حفاظت کیتی، لوگاں نے آقا علیہ السلام دا مذاق اڑایا،
ابو طالب نے حفاظت کیتیاں، لوکاں نے آقا علیہ السلام نعوذ باللہ قتل کرن دا پروگرام بنایا، ابو طالب نے حفاظت کیتیاں، لوکاں نے آقا علیہ السلام دا بائیکاٹ کیتا، ابو طالب نے ہر مقام تے حفاظت کیتیاں۔ اے او ابو طالب ہیں جنہیں قدم قدم تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حفاظت کیتی، جنہیں قدم قدم تے اپنے باپ دے نال کیتا وعدہ نبھایا، مگر آقا دا کلمہ نہیں پڑھیا۔ اللہ اکبر، کیسی بات ہے کہ ایک وقت آیا 42 سال تک آقا علیہ السلام دی حفاظت کرن والا، پرورش کرن والا، ساتھ دین والا چاچا ابو طالب آخری وقت آ جاندا ہے۔ آقا دی عمر مبارک 50 سال ہو چکی ہے، اے نبوت دا 10واں سال ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو پتا چلیا میرے چاچا دا آخری ٹائم آیا، سارا قبیلہ کٹھا ہو چکیا۔ آقا علیہ السلام اپنے چاچا ابو طالب دے کول آ جاندے نے، فرماندے نے اے میرے چاچا، ساری زندگی تو میریاں حفاظتاں کیتیاں، میرا ساتھ دتا، ہن تو دنیا تو جا رہے ہیں، دنیا تو جاندیاں جاندیاں میرا کلمہ پڑھ جا، تو ایک کلمہ پڑھ جائیں گا، میں تیرا اے ہوئی کلمہ لے کے اللہ دے پیش ہو جاواں گا، میں اللہ کولوں تینوں بخشوا لواں گا۔ ادھروں مکے دے مشرک بھی بیٹھے نے، جدو بندہ آخری ساواں دیندا ہے اکثر رشتہ دار کٹھے ہوندے نے، عزیز و اقارب کول ہوندے نے، اور سارے ویکھ رہے ہوندے نے اودیاں تکلیفاں۔ آقا علیہ السلام فرماندے نے میرے چاچا میرے کان وچ کلمہ پڑھ دے۔ ادھروں مکے دے مشرک بولے اے ابو طالب، ویکھیں کتے باپ دادے دے دین نو لاج نہ لا جائیں، جاندیاں جاندیاں باپ دادے دا دین خراب نہ کر جائیں۔ ابو طالب کہندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم، میں جاننا کہ تو سچا ہے، تیرا دین سچا ہے، تیرا کلمہ سچا ہے، پر میں جاندیاں جاندیاں اپنے قبیلے دی بات من کے جانا چاہنا۔ ادھروں مکی مشرکہ نے بولنا شروع کیتا، جناب ابو طالب آقا دا کلمہ نہیں پڑھتے بلکہ اپنے پرانے دین تے وفات پا جاندے نے، آقا پریشان ہو جاندے نے، ایک دے چاچے دی وفات دا غم، دوسرا کلمہ نہ پڑھن دا دکھ۔ او چاچا جنہیں 42 سال تک آقا علیہ السلام دی حفاظت کیتی، ساتھ دتا، پرورش کیتی، آقا دے نال محبت کیتی، اینی محبت کہ لوگاں نے آقا علیہ السلام دے قتل دا حملہ کرن دا پروگرام بنایا، ابو طالب نے اگے ہو کے ساتھ دتا، حفاظت کیتی، لوکاں دیاں رکاوٹاں ڈکیاں، تکلیفاں ڈکیاں، تے جدو منن دی واری آئی ادھوں آقا علیہ السلام دی بات نہیں مننی۔ حضرات آقا پریشان نے، ادھروں اللہ نے قرآن نازل فرما دیتا، اللہ فرماندے نے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو العالم بالمہتدین۔ فرمایا اے میرے محبوب نبی جی، تہاڈا کم تبلیغ کرنا ہے، تہاڈا کم لوکاں نوں دعوت دینا ہے، ہدایت دینا اللہ دے اختیار اندر ہے، تسی ہدایت کسے نوں دے نہیں سکدے، تسی تے چاہندے ہو سارا قبیلہ ہی مسلمان ہو جائے، تسی تے چاہندے ہو ساری دنیا ہی مسلمان ہو جائے، تسی تے چاہندے ہو ساری دنیا نور ہدایت پا جائے، اللہ دے کولوں بخششاں پا جائے، دنیا تو جان لگیاں اللہ دے ہاں کامیابیاں انہاں دا مقدر بن جائے، اللہ جنوں چاہے۔ اللہ نے فرما دیتا انک لا تہدی، کہ سونیا تسی کسے نو ہدایت نہیں دے سکتے۔ قرآن کہندا، قرآن بات کہندا آقا علیہ السلام نو کہ میرے محبوبہ
اللہ نے فرمایا سونے تسی کسے نو ہدایت نہیں دے سکتے، انک لا تہدی من احببت، تسی کسے نو ہدایت نہیں دے سکتے، ولکن اللہ یہدی من یشاء، اللہ جنو چاہے ہدایت دے سکتا ہے، اللہ جنو چاہے ایمان دی دولت عطا کرے، جنو چاہے اللہ بغیر دولت ایمانی تو دنیا تو لے جائے۔ حضرات میں عرض کرنا چاہنا، ابو طالب آقا دے سکے چاچا نے، ابو طالب شیر خدا حیدر کرار علی المرتضی دے والد محترم نے، ابو طالب نے 42 سال تک آقا دے نال محبت کیتی، آقا دی حفاظت کیتی، آقا دیاں پرورشاں کیتیاں، آقا دا ساتھ دتا، مگر آقا علیہ السلام دی بات نو نہیں منیا، تے جدو بات نو منیا نہیں پھر نجات نہیں ہوئی۔ قیامت والا دن ہوئے گا، بڑیاں بڑیاں گلاں سنن نو مل دیاں، قیامت والا دن ہوئے گا جدوں حساب کتاب دا ٹائم آئے گا، ادوں جہنم دا سب تو ہلکا جڑا عذاب ہے وہ ابو طالب نو ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے کہ سب تو ہلکا عذاب ابو طالب نو ہوئے گا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے والد محترم نو ہوئے گا، اور عذاب کی ہوئے گا، جہنم دی جتی پہنائی جائے گی، جہنم دی جتی آگ دی جتی پوائی جائے گی، اور او دا اثر کی ہوئے گا، پیرا جتی ہے سر انج ابل رہا ہوئے گا جویں آگ دے اتے ہانڈی ابل دی۔ اللہ اکبر، انہاں نے محبت کی تھی، ساتھ بھی دیتا، اہی نری محبت کرنے ہیں ساتھ بھی نہیں دیندے، آقا نال کتنی محبت کی تھی 42 سال، لیکن جدو منن دی واری آئی ادو برادری دے رسم و رواج سامنے آ گئے، جدو منن دی واری آئی ادو دنیا داری سامنے آ گئی، جدو منن دی واری آئی ادو کاروبار سامنے آ گئے، جدو منن دی واری آئی ادو وڈے وڈیریاں دا دین یاد آ گیا۔ اللہ اکبر، آقا دا فرمان چھڑ دیتا، آقا دی سنت چھڑ دیتی، حضور دا طریقہ چھڑ دیتا، آقا دی شریعت نو چھڑ دیتا، آج اساں کنی کو محبت کیتی۔